جدوں امام دے بچیاں نو شہید کرن لگا وے آندا ننیا ویرا گل نہ لگی میں تینوں ابو والا پیار دیواں جدوں ویرا دونوں شہدا دے شہید ہو گئے نہیں ادھر امام یکم محرم کربلا حضرت عباس علمدار خیمے لے کے کھڑے نہیں خیمیاں تے علم لا کے کھڑے نہیں حسینی علم پکڑے آیا وے جدوں خیمیاں دے اندر بیویاں کھڑیاں بیٹھیاں ہویاں نہیں خیمے لگ گئے نہیں یکم محرم نو سید نے دیوے وڈے کر دیتے جنہ واپس جانا جا سکدے جے کوفیاں بے وفائی کر دیے مگر ایک بھی واپس نہیں گیا وے 72 آدمیاں تے مشتمل قافلہ 3 شہید ہو گئے نہیں عرض کرنا چاہ رہا میں جدوں امام دا قافلہ کربلا دے اندر موجود ہے 7 محرم تک مذاکرات نے 4000 کوفی فوج دا گھیرا کتیا گیا وے جدوں کوفی فوج نے محاصرہ کر لیا خاندان رسول دا محاصرہ کر لیا گیا وے جدوں نواسا رسول دا محاصرہ کر لیا گیا ہے عرض کردا بیان گھیرا کت لیا گیا وے ابن زیاد دا سپاہی آیا ہے کہندا حسین ابھی بیعت کرو کہندے میریاں شرطاں نہیں 3 شرطاں ابن زیاد کو گئیاں نہیں لاگے شمر پلید بیٹھا وے شمر زیل جوشن بیٹھا ہے کہندا نا ابھی بیعت کرو شرطاں سا نہیں مننیاں کہندے ابھی جاؤ ابن زیاد نے بھیجیا شمر نو جا کے سختی کرو جدوں ہوتا ابن زیاد دا بھیجیا سبیر آیا وے بے ایمان آیا وے دنیا دا کتا آیا وے کہندا نہر فرات تے پابندی لا دو 1000 فوج اور لے کے آیا وے 5000 دا لشکر ہو گیا ہے میدان کربلا وے 7 نو سید تے پانی باندے ابن زیاد دے سپاہی پانی پی سکدے نہیں لوگوں تے آنن لوگوں شمر دے منن والے کتے بلے تے پانی پی سکدے نہیں نبی دی آل نہیں پی سکدی حوض کوثر دے وارث ترے آئے نہیں نبی دی آل ترے آئیے تیرے لندے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود دتیاں جانا میرے غازیاں شیر جواناں 7 نو سید دے پانی باندے میں ویرو سنو تے آنل میرو کہنا ہونا خطا بچ کدی میں اتھے زندہ ہوندا میں آندا ظالمو کدے تے پانی بند کر دے جے حسن حسین اپنے نبی ماں دے گھر دے اندر نہیں میرا نبی گزردا پیا وے حضرت جناب سلمان فارسی نال نہیں حضرت ابو ہریرہ روایت کر دے نہیں جدوں نبی کریم جا رہے نہیں گھر چ رونے دی آواز آئی ہے ننے شہزادے آندی میری بیٹی کیوں روئے ابو جی ہر چ پانی موجود نہیں مشکیزہ لاؤ مشکیزہ کھا لیے میرا نبی ہوئے اگر پانی چ ہاتھ پاوے رب انگلا چ نہرا جاری کر دیندا ہے میرا نبی ہوئے کھارے کھوچ لب پاوے میں مدینہ پاک اس کنویں تو پانی پی کے آیا میں اج بھی مٹھاس والا ہے اج بھی پیار والا ہے اج بھی شفا والا وے جتے 17 نبیاں پانی پیتا ہو میں اس کنویں دا بھی پانی پیتا وے ذرا دھیان کریا جے جدا نبی کھارے کھوچ لب پاوے رب میٹھا کر دیندا وے جمعے چ دعا منگے میہ دی رب 8 دن میہ پا دیندا وے میرے نبی نے گوچ حسین اٹھایا ہے میں نہ کاش ابن زیاد میں اوتھے ہوندا میں تیرے سامنے حدیث رسول پڑھدا ہوں شمر تیرے سامنے حدیث رسول پڑھدا ہوں وہ ظالماں لعنت نہ کھٹی ساری عمر لعنتاں پین گئیاں جنہاں نو پیاس نہ نشیر کرن لگا میں نانے نے گوچ اٹھایا انج کر کے میرے مصطفیٰ دیاں اکھاں ڈول دیاں پئیاں اپنے حسین نو اپنے اونٹاں دے قریب کیتا میرے نبی نے زبان بیدار نکالی نبوت والی زبان نکالی ہے فرمایا لے او میرے اسلاد آؤ ذرا منہ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لو تیرے نانے کو تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوندا میرے نبی نے فرمایا میں جنت چ چاتی ماری اوتھے کنجری بھی پھرے صحاباں دے سونےو جنت تے کنجری دا سیر کی ہے آندے نے پوچھو گئی کیویں ہو اونے ویکھیا کتے دا بچہ بلکدا پیا پیاسا اینے توپ چوں پھڑ کے چھاں چ رکھیا کپڑے دی لاج بنائی جُتی دا بوکا بنایا خوہ چوں پانی کڈ کے کتے دے منہ لایا وے آسمان تو آواز آئی نی کنجری گناہگار ہو کے بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں کنجری کتے دے بچے نو پانی پیا کے جنت کھٹ گئی میں کہنا ابن زیاد شمر تینوں تے اس کنجری نے نال بھی تشبیہ دماں تے توہین ہے وہ تے گناہگار ہو کے کتے تے ترس کھادا تے انہوں جنت لب گئی تو نبی دی آل پیاسی شہید کر دی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ مسلمانوں جدوں دوست عرض کرنا چاہ رہے ہیں 3 دن پانی باندے 9 محرم دا دن حضرت عباس کھڑے نے بھتیجی کہہ رہی ہے چچا عباس میرے لیے پانی لے کے آؤ نا عرض کردا چند منٹاں دی بات اجازت چاہواں گا جدوں آلے طہار دینا کرو عرض کرنا چاہ رہے ہیں عباس پانی لین گئے نہیں تو تے اپنیاں بھتیجیاں چھڑ کے رشتے باہروں لبدا میں بھرا دیاں تیاں دے سر چٹے ہو گئے ماں دیاں تیاں دے سر چٹے ہو گئے رشتے باہروں لبدا میں عباس بھتیجی دے
کہن تے پانی جا رہے ہیں ساکی آلے بیٹھ جا رہے ہیں جدو پانی بھریا مشکیزہ اٹھایا ایک ظالم دا وار ہویا وے مشکیزہ زمین تے پھٹیا پانی رڑ گیا وے عباس دے بازو دے وار ہویا ایک بازو قلم ہو گیا وے ایک بازو قلم ہو گیا وے عرض کرتا پیا مسلمانوں جدو عباس نے علم حسینی اٹھایا ہویا وے ادھر عباس دا بازو قلم ہو گیا انا للہ و انا الیہ راجعون دوسرا بازو قلم ہو گیا عباس زمین تے گرے شہید ہو گئے نے سیدہ زینب خیمیاں دے اندر ہو جدو عباس شہید ہو گئے نے خیمیاں دے اندر عرض کرتا پیا مسلمانوں آؤ نقشہ سامنے لے کے آؤ جدو عباس شہید ہو گئے نے قاسم شہید ہو گئے نے محمد شہید ہو گئے نے حسین ابن علی آئے نے خیمیاں دے اندر آئے نے سیدہ سکینہ دیاں ابو جی ایک عرض کرا منوں گے میری بیٹی بول ابو جی اساں مشکیزے دے وچوں پانی ویکھیا پانی نہیں گا جدو خیمیاں چوں ریت پٹی ہے سید دی بچی نے ریت پٹی ہے جدو خیمیاں دے اندروں سید دی بچی نے ریت پٹی ہے عرض کردا پیا مسلمانوں آل بیت دے نوکرو خاندان رسول نہ ماننے والو خیمیاں چوں ریت پٹی ہے تھلیوں نمی والی ریت آوے بی بی پاک نے کپڑے چ ریت لے لیے اور دوست عرض کردا کیا دردناک منظر ہوئے گا اپنے ویر نو گوچ لٹایا ہوئے پھپھو جان نے ریت کھو دیئے بتیجی نے ریت کپڑے چلائیے دونوں ویروں اپنیاں چ پھپھی بتیجی نے خیمے چ ریت کھو دیئے انج کر کے کپڑے دے اندر ریت لے کے وٹ دیتا ہو کہ کتے پانی دا قطرہ ہو ریت دی نمی والا ہو باہر نکلے میں علی اصغر دے ہونٹا تے لا دا حافظ ابن حجر نے تہذیب و تہذیب چ لکھے آوے 6 مہینے دا بچہ پیاسا ہے البدایا و نہایا لے کے آؤ تہذیب و تہذیب اٹھا کے دیکھو جدو سید دی بچڑی نے انج کر کے ویرو ریت نہ چھوڑی ہے علی اصغر دی ہونٹ دے پانی دا قطرہ گرجے ہونٹ بھی خشک نے تالو خشک مگر ریت کربلا دی خشک ہو چکی ہے آدھی ابو جی اج ریت نمی والی نہیں رہی کربلا چ گرمی بڑی ہے ریت خشک ہو گئی ہے ابو جی قرض کراؤ میری بیٹی بولو ابو جی تو صاحب فرمایا میرا نانا میری امی فاطمہ نو دل دا ٹکڑا کیا کردا سی میری بیٹی میرا نانا میری امی فاطمہ نو دل دا ٹکڑا کھہ کے بلاندے سی دل دا ٹکڑا کھہ کے بلاندے سی آدھڑے میری بیٹی بول ابو جی ایک قرض کراؤ او جس طرح میری اندنان دادی تاڑے نانے دی تھی تے نانا نہ موڑے آج وعدہ کرو میں بولا تے میری نہیں موڑو گئی میری بیٹی بول سیدہ بچڑا میں میری تھی ذرا بول جدو تھی بولے پھر باپ دا دل نرم ہوندا وے جدو تھی گل کرے باپ دا دل نرم ہوندا ہے آخر نبی دی گوچوں حلیم لین والا وے دنیا دیتے مسلمانوں آدھی ابو جی ایک قرض کرا منوں گے میرے ویر دے ہون خوشک ہو گئے نہیں کوفیاں نو کہو 6 مہینے دے بچڑے دا کوئی قصور بتلاؤ میرے ویر نو پانی دے دو آندے نے بیٹی نہیں موڑ داؤ لے جانے پر ایک میری گل یاد رکھی تیئے جنہ جدا کلمہ پڑے آئے اپنے نبی دے نواسے دا حیاء نہیں کی تو انہاں تیرے ویر دا کی حیاء کر رہی ہونا تیرے ویر دا کی حیاء کرنا ہے جدوں حضرت نواسہ رسول شہید ملت دامہ انسان لکھ دینے جدوں دوستا گوچ حسین ابن علی نے اپنا لال اٹھایا ہے عرض کردہ بیان دے کوفیو میں نو جان دے جے میں کون اپنے نانے دے گھندیاں دے لوریاں لین والا حسین اپنے نانے دی زبان چوسن والا حسین ممبر دے بین والا حسین اپنے نانے دے گھندیاں دے لوریاں لین والا حسین پشتے نبی تے سوارن والا حسین میرے نانے نے سجدہ لمبا کیتا میں پوفیو جان دے جے میں کون خوفیو جان دے جے میں کون عرض کرنا چاہ رہے ہیں ملادے دیکھتے سہیں حرمل دا تیر آیا وے علی اصغر دی حلق چو گزرے آوے کہندے جاؤ ظالماؤ حرملا بیمانو تیر ماریا بچڑے صغیر تائی جدو نبی دی آلو ماننے والو کربلا دا ننہ شہزادہ شہید ہویا وے حسین نے ویکھیا سفید کپڑے پائے نہیں کربلا چ 10 محرم دے دن حسین سفید کپڑیاں چ ملبوس
سے کفنی گل دے اندر آؤ اور جدوں ویکھیا سارے کپڑے خون نہ تار ہو گئے نے اپنے بچے نو چومیا اے تے حسین ہی جاندا ہے جدوں 6 مہینے دے بچے دی گردن تیر لگائے گا تیرا میرا بچہ بیمار ہوئے بزرگ رات نیند نہیں آندی بچہ بیمار ہوئے بھوک مک جاندی ہے میں ہسپتالاں دے منظر ویکھیا نہیں میں صاحب اولاد ہاں صاحب اولاد نو پوچھو پتر بیمار ہوئے رات نیند نہیں آندی تی بیمار ہوئے اس حسین دا کی صبر دسو 6 مہینے دا بچڑا جدو گوچ تیر لگا ہوئے گا آدھے لے میرے بچیاؤ میں تینو پیاس تے نہیں مکا سکیا پر تیرے خون نہ تیرے ابو دا کرتا تار ہو بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی جویں تیریاں میریاں اکھاں تار ہو گیاں نے آخر درد والے بیٹھے آؤ وہ نہ ظالماں نے 6 مہینے دا بچہ بھی ظلم دا نشانہ بنا دیتا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں اصغر سے سکینہ بچھڑ گئی جدو باز دے بازو کٹے پڑے نہیں ادھر 10 محرم دا دن آن والا ہے حیت خیمے آجے آدھے میری بہن زینب جاننی ہے میں کون آدھی بھائی جان میرا ویر حسین میرا صابر حسین میرا مظلوم حسین میرے نانے نے فرمایا سی میرا حسین شہید ہوئے گا میری بہن جاننی ہے میں کون آندھی ہے میری ماں امڑی جائے دا پتر ہے میری امی فاطمہ دا دودھ پین والا میرا ماں جایا ویر حسین آندھے نے میری بہن کل جدو ویر دی لاش ویکھی کربلا چ نوحہ نہیں کرنا ماتم نہیں کرنا بے پردہ باہر نہیں آنا بھائی جان خیر آندھے نے میری بہن امی فاطمہ نے کہا سی میرا جنازہ جائے رات دے اندھیرے چے جاوے کسے غیر دی نظر نہ پوے میری بہن کتے کل قیامت نو کوئی ساڑی ماں فاطمہ نو اے نہ کہہ دوے نبی حسین دی ماں فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی میں کربلا چ فاطمہ دی تی پہ پردہ ویکھی سی سید کربلا چ کھڑائے اینیاں لاشاں پئیاں نے پھر بھی شریعت دا خیال پھر بھی حیا دا خیال ڈب کے مر جن جڑے اپنیاں پارٹیاں مگر لگ کے بے پردہ بیٹیاں نو میرو گلیاں چ کھڑا کر دینے پارٹیاں دے مجریاں چ کھڑا کر دے شرم کر مسلمان نہ کہلاؤ جا کلمہ چھڑ دے یا کلمے نہ غداری چھڑ دے انہاں پارٹیاں تیرے کم نہیں آنا تو اپنیاں بیٹیاں نو انہاں پارٹیاں چ بے پردہ کھڑیاں کرنا میں حسین سب کچھ لٹایا ہے پر کیا میری بہن جاننی ہے اس نبی دے دوترے جنہوں رب نبیاں دا سردار بنایا ہے کربلا دے اندر سید انیاں لاشاں دے گرد کھڑا ہے کتے بچے دی لاش کتے پانجے دی لاش کتے پتیجے دی لاش ہے سید ظلم دی انتہا ہوگی میرے حسین نے سب کچھ لٹا دیتا ہے حسین ابن علی خیمے اچ کھڑے نے میری بہن جاننی ہے ساڑی ماں فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی جدو کربلا چویر دی لاش ویکھے باہر نہ نکلی میری بیٹی سکینہ اپنی دادی فاطمہ دی نصیحت یاد رکھی حسین دی تیاں جنت سردار دی تیاں غیرت بڑی وڈی چیز ہوندی ہے میرے نانے نے فرمایا جدی دی بے پردہ میں وہ باپ بغیرت ہوندا ہے میری تی اپنے ابو دی شان یاد رکھی اپنے ابو دا مقام یاد رکھی اپنیاں بیٹیاں نو نال ٹی وی تے لے کے بہن والے ہو کہ میں حسین دا سامنا کروں ہم کون ہیں کیا ہے بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں کر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سر میں پر کتنے سندر ہیں کہ فاطمہ کا حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں انہاں پارٹیاں کام نہیں آنا
انہاں رواجاں کم نہیں آنا سید کربلا چکیا بدر وے وہ شرط سی اللہ دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے مل کے پڑھ لو او دی آن رہ جائے او دی مل کے پڑھو گے سرور او دی آن رہ جائے او دی جے شیراواں کو بولو ذرا کربلا دی ادا زندہ ہوئے او دی آن رہ جائے او دی نہیں آواز نہیں آئی گج کے بولو دی آن رہ جائے او دی جے لٹی جائے پاویں چوک حسین دیا جے مگر نانے دا زندہ اسلام رہ جائے حسین نے حیا دی حد کیوں نہیں ٹوٹن دیتی کیونکہ نانے نے فرمایا سی جدے کر چو حیا مک جے دین محمد مک جاندہ ہے کربلا چ سید نے سب کچھ کوا کے تے اپنیاں بیٹیاں نو کیا پہ پردہ نہیں بارانا ادھر 10 محرم دا دن جدو مسلمانوں اثر دا ویلا آیا میرا حسین ابن علی نماز دے دوران تیمم کر کے سید نماز نہیں تھی شہید ہو گئے نہیں جب کٹھے نے حملہ کیتا کٹھیاں وار کیتا حسین ابن علی تے جدو حسین شہید ہو گئے نہیں خیمیاں لٹیا جا رہا ہے امام زین العابدین بیمار پڑے نہیں جنہوں بیمار کربلا کیا جاندا ہے سیدہ زینب بولی وے شمراؤ وے نا وار کری میرے ویر دی آخری تصویری وے حسین دا آخری پتری وے نا ماری وے سید دا بچڑا بیماری حارس اگے بڑے آؤ ابن زیاد دا سپائی اور دوستا جناب مسلم دے بچے شہید کیتے اتے شمر پیچھے ہٹے آئے سیدہ زینب پریشان آؤ امام زین العابدین قیدی بن گئے نہیں خیمیاں لٹیا جا رہے آئے زین العابدین قیدی بن گئے نہیں جدو دوستا امام قیدی بن گئے نہیں سیدہ سکینہ قیدن بن گئیاں نہیں جدو قافلہ چلے آوے شمر حسین دی چھاتی تے چڑھے آئے جو ظالمان خدا تینو غارت کر دیندہ ہو جدو چھاتی تے قدم رکھے آؤ سر حسین تر تو جدا کیتا وے انج چھوڑے نال میرے حسین دا سار کٹیا وے میرے نبی دی خواب پوری ہوگی مینوں جبریل دس کے گیا ہے میرا بچہ شہید ہو جائے گا ہے میرا بچہ شہید ہو جائے گا ہے میرا بچڑا شہید ہو جائے گا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں انا للہ و انا الیہ راجعون حسین ابن علی شہید ہو گئے نہیں جدو سیدہ زینب دی سواری تری ہے آدھی وے سواری والے آؤ ذرا ویر دی لاش دے نیڑے لنگی سیدہ زینب نے ویکھیا تارنے نہ دی پیا ہے زمین تے سر حسین نیزے چڑھے آئے اگے سر حسین جا رہا وے کہندی ہے سر میرے کوئی دوش نہ دیویں ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری اج بھی پہن تورے ستیانے تو ویرو ذرا تیان کرے اج ٹیلی فون جاوے ماں چاہیے جڑا پرا تیرے نہ بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا میں پیدا کرنے والے دی قسم اٹھانا ایتھوں ٹیلی فون جاوے کہندیاں وے ویرو کفن نیاں چ ٹیلی فون بند ہون تو پہلا کہندیاں وے ویرو کفن میں لے کے آنا جے ویر دا آخری جوڑا میں لے آنا جے مینوں ماڑی نہ سمجھیا جے میں ماڑی ضرور پر ماں جائے امڑی جائے دا او بزرگو اج جا کے پیراں نو گل نہ لا لو پیراں اول نہیں جڑیاں آخری وقت بھی کہدیاں نے میں ویکھیا جے لوک بیویاں کٹ روندیاں جے جمے کٹ روندے ماں چائیاں بہتا درد نہ روندیاں آدھیاں نے مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانو چدرے لگے میریاں اکھیاں لائے ساون وہ ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون پائیاں موئی سمجھ کے میتھوں اپنے ویر لکاون وہ شال نمانیاں بہنوں شالا مرن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا وہ جس بین دا ویر نہ کوئی وہ سکی دنیا تو لینا سب پردیسی وطنی آئے تو ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا
اینو بیٹھی وازاں مارا انا للہ و انا الیہ راجعون جدو دوستانو زینو سر رسول شہید ہو گئے سر حسین نیزے تے چڑھیا جدو سید دی سواری کربلا تو کوفے پہنچیے سونے دی تھالی چ سر حسین رکھیا ہے ابن زیاد نے انج کر کے میرے حسین دے ہونٹاں تے چھڑی مار دے میرے نبی دا غلام کھڑا آیا صحابی رسول کہندا اینو نہ ماری انہاں ہونٹاں نو میرا نبی بوسے دیا کر دئی زینب دی ہار نکلی ادی وے ظالما میرے حسین دا دشمنا میرے ویر دے ہونٹاں تے مارنوا لیا ذرا دھیان کریا جے مسلمانوں سر حسین نے دے تے چڑھے آئے ابن زیاد نے چھڑی ماری میرے حسین دے ہونٹ دے ابن علی دے ہونٹ تے چھڑی ماری ہے جدو کربلا تو کوفے تو دمشق وال سر چلے آئے اگے سر حسین جا رہے آئے اگے سر حسین جا رہے آئے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں آل طہار ماننے والوں میرے وال ذرا گل بڑی وڈی ہے دھیان میرے وال بڑی قیمتی بات ہے میری بہنوں میرے ویرو جدو سر حسین کوفے تو دمشق وال چلے آئے دمشق وال چلے آ بی بی دا قافلہ رکے آئے جدو قافلہ رکے آؤں بس اتھی چلو جدو قافلہ رکے آئے عرض کرتا ہے ایک پردہ نشین بی بی آئی کہندی وے دس فاطمہ دی تی کیڑے خیمے چ بیٹھی حضور دی دوتری کیڑے خیمے چ بیٹھی ذرا دھیان کرے آجے عرض کرنا چاہ رہے ہیں درد مند والے بیدے نو کرو کہندے تینو کی کام ہے کہندی وے میں تیرے سرے لگاں گی وے مینوں چھیتی دس نبی دی دوتری کتے بیٹھی کہندے اس خیمے چ اندر داخل ہوئے جدو اندر گئی بی بی نے کپڑے دے وچوں تھوڑا جا پانی تھوڑی جی روٹی کڈی کہندی ہے بی بی پاک اے ذرا قبول کرنا اینو سید کہندے نے اینو سید کہندے اینو سید کہندے کہن لگی جدو پانی ول ویکھیا 3 دن دی پیاس 4 دن دی پیاس ویرو پیٹ سوکے نال لگا انتڑیاں خشک زبان خوش میرے نبی دی دوتری کہندی ہے نیان والیے کتے صدقہ تے نہیں سب کچھ لٹیا گیا پر نانے دی شریعت یاد کہہ دیئے 10 لوگ میں شریعت دا مولوی ممبر تے کھڑا ہے کسے ٹائم واجیاں لی جائیں دا نکاح بھی پڑھونا پہ جاندہ ہے کسے ٹائم جنہوں کڑیاں پھول سٹن میرا جال چ جانا بھی پہ جاندہ ہے اسی مولوی ہو کے نبی دی شریعت دے نال ویرا دوگلا پن کر جاندے واہ آل محمد تاڑی عظمت تو قربان سب کچھ کٹیا گیا زینب دا سب کچھ بچھڑ گیا زینب دے نال لاشا ویر دا سارنے دے تار کربلا چھپیا ہے لاشا پہ گورو کفر پئی ہے سیدہ زینب کہندیاں نیان والی ہے میری امی فاطمہ دے منن والی ہے جڑا کھانا لے آئی کتے صدقہ تے نہیں کتے صدقہ تے نہیں میرے نانے نے سید تے صدقہ حرام کیتا ہے کہندی بی بی پاک نہیں میں تحفہ لے کے آئی کہندی اتنی دور تو چلی کسے ترس نہیں کھادا تو کو پانی لے کے آئی کہندی میں کو گل جدوں مینوں پتہ لگا نبی دی دوتری گزردی پئی ہے مینوں ساری رات نیند نہیں پئی کتے قیامت نو حسین دی ماں فاطمہ اے نہ کہہ دے نی تیرے بوئے تو میری بچڑی پیاسی گزر گئی سی کہدی ایسے درد نے ساری رات سون نہیں دیتا آل محمد نے سب کچھ کو آکے شریعت دی پاسداری نہیں چلی وآخر دعوانا الحمدللہ رب العالمین